تیرا وڈا گوشت منا۔ صفدر ارے کر، صفدر اگے کر۔ نمبو وی پا لو گئی۔ ہاں جی۔ چل تینوں بھر دواں پلیٹ، تیرے اگے پراس نہ رکھاں تاں۔ گلاس، بوتل پا کے تے رکھی سی پین واسطے۔ جدوں ہن اسیں راہ دے وچ آندے پئے سی نا، اک بندہ دو گٹو یوریا کھاد دے رکھی لیاندا سیگا۔ پورا دن ایہہ غریب لا کے آیا ہونا اوتھے کھڑا ہو کے لائن دے وچ، فیر ایہنوں دو گٹو لبھے ہونے آ۔ ساڈے نال ہن انشاءاللہ ایداں ڈیلی روٹین دے نال ولاگ آندے رہن گے تے ڈیلی آئے گا انشاءاللہ ولاگ۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ کل اسیں جدوں اپنے کھیت گئے نا، اس توں پہلاں نا موٹر سائیکل نوں میں کہیا چل نا ایہدی چین تھوڑی ٹائٹ کر کے تیل دے لینا ایہنوں۔ پر جدوں میں چین ٹائٹ کرن لگا نا تے دیکھیا اوہ جیہڑا لاک آ نا اوہ تاں خراب ہویا پیا سیگا۔ جیہڑا اپر لاک لگیا ہوندا نا اوہدے، اوہ بالکل ایداں نا ماڑا جیہا اڑیا ہویا سیگا۔ میں کہیا ایہہ تے کم بڑا خراب ہویا پیا۔ جس دن میں کہیا چین ٹٹ گئی نا تے ایہنے بھاویں چین کور وی ساڈا خراب کر دیوے تے جیہڑا اگلا ٹاپا ہوندا نا موٹر سائیکل دا بھاویں اوہ وی توڑ دیوے۔ چین نوں تیل تول دے کے نا مربیوں میں ہو کے آ گیا، پر کتے لمبا سفر کرن واسطے نا موٹر سائیکل جیہڑا نا ہن ٹھیک نہیں ہیگا۔ ایہنوں نا لاک جیہڑا نا لازمی پانا پینا ایہدا، یا ایہنوں کوئی ویلڈنگ شیلڈنگ کردے آں تاں جو لاک جیہڑا نا باہر نہ آوے ایہہ۔ اس توں بعد شادی دی اک دعوت اسیں اوہ وی اٹینڈ کرنی آ۔ ساڈے نال تسیں جڑے رہو، تہانوں اسیں سارا دکھاواں گے جو جو اسیں اج کراں گے۔ جے تسیں اجے تک ساڈے چینل نوں جوائن نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر لیو تے بیل آئیکن نوں ضرور پریس کر دیو تاں جو ساڈے نا ایداں دے پنڈ دی لائف دے سارے ولاگ جیہڑے نیں تہاڈے کول پہنچدے رہن۔ محمد، تہاڈی چھٹی اج، کتھے آ؟ نظر نہیں آندا پیا۔ اوہ تھلے بیٹھا واں۔ چل آ موٹر سائیکل ٹھیک کریے۔ کولی، کولی۔ آ جا۔ سامان اسیں اپنا کڈھ کے رکھ لیا سی اگے ای۔ اوہ بیگ وی لے کے چکے۔ موٹر سائیکل نا کل مسنگ وی بہت کردا رہیا۔ دیکھدے آں ایہدے کوئی کاربوریٹر وغیرہ چ مینوں لگدا پانی شانی آیا ہویا۔ جلدی آ رہیا، جلدی۔ عنایا وی باہر آئی ہوئی اے کھیلن واسطے تے محمد وی۔ اج ہیگی ایہناں دی سکولوں چھٹی۔ پٹرول پہلوں بند کر لئیے، ایہہ نہ ہووے جیہڑا ٹینکی وچ اوہ وی جاندا رہوے۔ نہیں، ٹھیک آ۔ صبر کر۔ پٹرول دے وچ پانی شانی تے کوئی نہیں ہیگا، پٹرول تے ہیگا صاف اکا، پر مسنگ موٹر سائیکل بہت زیادہ کردا۔ ایہدا نا لاک اگے کڈھیا وچوں، لاک جیہڑا نا خراب ہویا پیا سی ایہدا۔ ایہہ کٹ بنیا ہوندا نا لاک دا، اوہ ختم ہو گیا ہویا۔ نواں لاک پاندے آں ایہنوں۔ جے کسے دن لاک شاک ٹٹ جاندا نا ایہدا، آہ جیہڑا ٹاپا نا، ایہہ دسی ٹٹ جاندا۔ جدی چین آ کے ایتھے اکٹھی ہوندی اے نا، ایہدے دو پیس ہو جاندے آ۔ جے چین کور دے وچ چین ٹٹ جاوے، تے چین کور جیہڑا ایہہ ڈنگا ہو جاندا۔ 2008 ماڈل آ، اک واری چین ٹٹی سی، چین کور دے وچ ٹٹی سی تے چین کور سارا ڈنگا کرتا سی اوہنے۔ اوئے اگے موٹر سائیکل تھلے دبائیں، تھلے دبا، تھلے دبا ایہنوں۔ باقی چین نوں وی تھوڑا نظر مار لئیے، ایہہ نہ ہووے کتے ہور وی خراب ہووے۔ چین وی واہوا پرانا ہویا۔ صحیح اے۔ ڈر لگدا مینوں۔ تیار اسیں ہو گئے آں، چلدے آں ہن دعوت تے۔ موٹر سائیکل ساڈا ٹھیک ہو گیا۔ صفدر نوں میں 2 گھنٹے پہلے فون کیتا سی، میں کہیا بئی چلیے دعوت تے، اکٹھے جاواں گے۔ کہندا چل ٹھیک آ۔ ہن میں فون کیتا، کہندا میں اجے راجے کول بیٹھا شیو کران واسطے۔ کہندا 2 گھنٹے ہو گئے، اج اتوار آ تے کہندا میرا اجے تک نمبر نہیں آیا ہیگا۔ میں کہیا چلو صحیح اے، میں کہیا میں چلاں فیر ہن۔ کھلو جا، سانوں وی لے جا نال، کوئی نہیں مسئلہ یار۔ ازدی نہیں بھائی آپاں نوں نال لے کے جاندا۔ ازدی بھائی سانوں نال نہیں لے کے جاندا۔ ازدی اساں سپیشل گیسٹ آں نا۔ سپیشل گیسٹ آں نا، تاں فیر۔ ہاں۔ اسیں تھوڑا لیٹ ہو گئے آں۔ برات جیہڑی نا آئی کھڑی آ۔ ماشاءاللہ برات پہنچ گئی اے۔ کی حال اے جی؟ ہور ٹھیک ہو؟ کوئی نہیں مسئلہ۔ نہیں، زیادہ نہیں، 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 کوئی نہیں، صحیح ہے۔ جی نہیں دینا۔ تھوڑا سا پیچھے کر دو عارف، زیادہ آگے آ گیا۔ میں آواں اوتھے، ویڈیو بنے گی میرے؟ کتھے؟ اتھوں آواں ادھر۔ ہیں؟ کھانا شروع ہو گیا۔ دوجیاں دوسریاں لیاؤ پراتاں، دوسریاں پئیاں سپیئر یار، جلدی لیاؤ۔ لیاؤ، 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 جلدی لے کے آؤ۔ صفدر گھروں لیٹ آیا تے ایتھے ہن جلدی آ گیا توں۔ ہیں؟ شیو ہو گئی تیری ہن؟ آ گیا، آ گیا۔ زبیر، دھکے تاں نہ مار۔ تے توں یار ایماندار ای آ نا، توں تاں اپنا بندہ وا، خیر۔ اوہنے بس کر۔ تیرا وڈا کچھ منا۔ صفدر ارے کر، صفدر اگے کر۔ نمبو وی پا لو کئی۔ ہاں جی۔ چل تینوں بھر دیندا میں پلیٹ، تیرے اگے پرات نہ رکھاں تاں۔ رکھیں، ایتھے تے رکھیں۔ اوئے، اک واری اپنے پیراں نال وی مار لے۔ تیری زیادہ بناؤں میں کھاندے دی۔ ڈیوٹی تے کم دی لوانی سی اپنی۔ یار، ایہہ ڈیوٹی ٹھیک۔ روٹیاں لے کے گھمی جاندا سی توں۔ گوشت گاشت والا ہوندا نا توں، فیر سی۔ کپڑے نہیں خراب۔ اوئے۔ اوہنے کھانا نہیں تاں۔ نیانیاں نوں کچھ نہ کہندی کسے نوں۔ اچھا، زین نوں بلا نا، زین نوں بلا۔ کھانا کھا کے مہماناں نوں اندر کھڑا، ٹھیک آ؟ صفدر چلیے۔ چلو صفدر چلیے۔ ہیں؟ چلیے۔ کم مکاؤ کے تراں گے۔ او چکی یار گلاس۔ بوتل پا کے تے رکھی سی پین واسطے۔ فیر بول۔ صفدر بس کر، چلیے۔ نہیں، نہیں، بھر دے وچ۔ بھر دے، بھر دے، فل مکائے گا۔ نہیں، نہیں۔ ہور بھر دے۔ نہیں، نہیں۔ میں ہی پینا آپ بھائی۔ وچ بھر دے۔ میں آپ پینا۔ چلیے۔ گلاس نہیں ملے۔ رحیل اوئے۔ تنویر بھائی کم کر رہے ہیں۔ 5 کلو۔ الحمدللہ، دعوت کھا کے اسیں گھر واپس آ گئے۔ ماشاءاللہ، بڑا سوہنا سیٹ اپ کیتا ہویا سیگا۔ برات آئی ہوئی سی دوسرے ضلعے وچوں۔ برات ہجے گئی کوئی نہیں، برات ہجے لیٹ جائے گی۔ انتظامیہ وغیرہ ہجے ساری لگی ہوئی سی کھانا کھوان تے، ہجے دوجی شفٹ لگنی سیگی۔ کوئی پنڈ والے دعوتی جیہڑے نا ہولی ہولی آندے رہندے آ۔ ساڈا ضلع ہیگا میانوالی تے برات آئی سی ضلع بھکر دے وچوں۔ اسیں چلے ہن کلور کوٹ۔ کلور کوٹ جیہڑا اوہ وی ضلع بھکر دے وچ ہی آ۔ سویٹر وغیرہ پا لیا، بھاویں دوپہر ہی آ، پر سردیاں جیہڑیاں نا سردیاں ہی آ۔ موٹر سائیکل تے ٹھنڈی ہوا لگدی آ نا تے ٹھنڈ لگن لگ جاندی آ۔ ساڈی عینک دا بن گیا رولا۔ عینک جیہڑی ہے نا میرے کولے ہیگی محمد دی۔ محمد، میری عینک توں توڑی آ نا؟ چاچو جی نے منگی سی، چاچو جی نے ڈیڈی ویسے دتا۔ چاچو ادریس نے توڑی آ؟ ہاں۔ چل، تیری عینک ہن میں لے لئی آ۔ نہیں، تے میں ڈیڈی نوں سوا لوانا۔ نہ بنی توں میرا سوا لا، میرا تاں ویاہ ہویا ہویا اگے ہی۔ ہیں؟ ہاں۔ مزہ آندا پیا؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ مینوں تے لگدا کلور کوٹ نہیں آ۔ ہاں۔ ہیں؟ پاپا، کلور کوٹ نہیں آ، بڑا وا۔ کلور کوٹ اسیں آئے ہوئے آں اپنے سانڈھو دے گھر، وی محمد دے خالو دے گھر۔ اوہ ہجے بینک دے وچ گئے ہوئے آ تے محمد دے لگی ہوئی سٹ۔ آہ دیکھیں، سٹ لگی محمد دے، چوٹ لگی، فیر روندا روندا آ گیا میرے کول۔ کاکے، ادھر تے میرا بلب پچھے کر جاوا۔ ہاں، پچھے سی۔ الحمدللہ گھر اسیں پہنچ گئے آں۔ گھر اسیں ہادی نوں چھڈ گئے سیگے، پٹھے پا گیا سی، ہادی نے ڈنگر کھول کے فیر بنھ تے سی کھرلی دے اتے۔ جدوں ہن اسیں راہ دے وچ آندے پئے سی نا، اک بندہ دو گٹو یوریا کھاد دے رکھی لیاندا سیگا۔ پورا دن ایہہ غریب لا کے آیا ہونا اوتھے کھڑا ہو کے لین دے وچ، فیر ایہنوں دو گٹو لبھے ہونے آ۔ باقی ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ ساڈے نال ہن انشاءاللہ ایداں ڈیلی روٹین دے نال ولاگ آندے رہن گے تے ڈیلی آئے گا انشاءاللہ ولاگ۔